چودھری نوید افضل سائی صاحب خرم نمبردار صاحب تیرا فوٹو کیمرے والیا تیرا فوٹو چھکنا ہے حسن دا شاہ زری بھائی در ویکھ کے ہسی او چنگا لگنا ہے تاں تیرے پیر نہ پینا اے گل نہ ملک نو دسی اور سب تو چاہ کے ساول تیر نگاہیں دے نہ اور کنا تے کسی گودل صاحب ساڈی رستم جایا دنیا فین تیرے فین ہوئے ودیا اسی اور ڈار برادہ حکمہ سائیں پہلی بار سکول والی وردی وچ تینوں رستم جدن ڈٹھو سے نمبردار صاحب پہ ساختہ منہ چوں ماشاءاللہ اللہ ہوٹا نکل گئیوں سے او بات گیا عقل تے پردے پہ گئے راک قلم دوات دی تو سے سجے ہاں چوں سرخ سیائی لے کے سرکار تا نا لکھیوں سے چودھری نوید سائی صاحب بھائی تلال ڈار دا حکم بھائی خرم نمبردار صاحب ایک بندہ نہ لگتا بیمار آ معشوق عاشق نو پوچھن لگ گیا شادی دا ماحول ہے لفظ قتل نہ کریا ہے مرزا مختار توجہ کری جس ٹائم عاشق اپنے بوے تے معشوق ویکھیا نا تے بیمار دی طبیعت کیویں ہور میں بیمار نمبردار صاحب اٹھ کے بیٹھا تے لگتے نا رب ربی پوچھن بیمار نو آ گیا ہے او ربی پوچھن بیمار نو آ گیا